السلام علیکم، کی حال چال ہے ویرو؟ امید کردا سارے بھرا ویر ٹھیک ہون گے۔ تہانوں پتہ کہ وی پنجاب دے وچ سیلاب دی صورتحال بنی آ۔ اپنے پنجاب دے وچ پنج دریا وا۔ پہلا دریا راوی، ستلج، دریائے بیاس، دریائے چناب تے دریائے جہلم، اپنے پنج دریا وا۔ ایس ٹائم پنجاں دریاواں دے وچوں تن دریا ایسے نیں کہ جیہدے وچ سیلابی صورتحال آ۔ تے سیلابی صورتحال راوی، چناب تے ستلج۔ ستلج دے وچ ایس ٹائم بہت زیادہ نقصان ہو گیا تے نقصان وی بہت زیادہ ہویا، جانوراں دا وی نقصان تے جانی وی تے مالی وی۔ ایہہ دوویں نقصان ایس ٹائم ستلج دے وچ ہو گیا تے ستلج دے وچ نقصان بہت زیادہ سی۔ تہانوں وی پتہ کہ وی ویڈیو دے وچ تسی ویکھ رہے جے نقصان نوں۔ تے لاہور دے وچ اپنا شہری علاقیاں دے وچ دریا دا پانی جیہڑا، راوی دا پانی، اوہ داخل ہو گیا۔ تے آپاں نوں جیہڑے صاف علاقے آ، ایہناں نوں چاہیدا کہ وی اپنے علاقیاں نوں جیہڑے سیلاب دے وچ آ گئے نیں، سیلاب دے وچ آ گئے، اوہناں دی مدد کرنا چاہیدی آ۔ اوہناں دے نال کندھے دے نال کندھا ایس ٹائم رلا کے چلنا چاہیدا۔ آپاں نوں پنجاب دے وچ ایس ٹائم بہت خطرناک صورتحال آ۔ ایہہ سیلابی ریلے دے نذر ہو گیا ادھا پنجاب۔ تے آپاں نوں ایس ٹائم جیہڑی صورتحال آ، ایہدے نال آپاں نوں مقابلہ کرنا چاہیدا، کیونکہ قطرے قطرے نال دریا۔ بارشاں، تہانوں پتہ کہ وی کئیاں علاقیاں دے وچ بارشاں دے نال وی فصلاں دا وی نقصان ہویا کافی زیادہ۔ تے آپاں نوں دیکھنا پینا وی آپاں کس لحاظ نال آپاں مدد کر سکدے آں اک دوجے دی، سیلاب زدگان دی کس طرح آپاں مدد کر سکدے آں۔ ایداں ہی آپاں سیلاب زدگان دی مدد کرنی اے۔ ایس ٹائم اوکھا پیڑا وقت آ ایہہ اوہناں واسطے جنہاں دے وچ جیہڑے پنڈاں دے پنڈ رڑھ گئے آ۔ تے ایداں ہی آپاں ہن کھڑے ہونا اوہناں نال جنہاں دے پنڈاں دے پنڈ رڑھ گئے، جنہاں دے مال رڑھ گئے۔ تہانوں پتہ میڈیا تے آپاں سوشل میڈیا ایہدے ذریعے آپاں نوں سارا کجھ نظر آ رہیا وا۔ تے انشاءاللہ آپاں اج عہد کرنا کہ آپاں ایہناں دی مدد کرنی آ۔ جو لحاظ نال اپنے کول جو کجھ وی ہے، آپاں ایہناں دی بھراواں دی مدد کرنی آ۔ جو کجھ وی ہے، جنے آپاں جوگے ہیگے آں، آپاں ایہناں دی مدد کرنی آ۔ انشاءاللہ آپاں ایہدے نال اوکھے ٹائم دے نال اسی جیہڑے سیلاب زدگان آ، ایہناں دے نال کھڑے آں۔ اوکے، اللہ حافظ۔